الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه اللهم صل وسلم على عبدك نبيك ورسولك محمد صلى الله عليه وسلم. رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك. وقال الله تبارك وتعالى في موضع آخر وما أرسلناك إلا رحمة للعالمين. چند دی ستت جامنا ہور گلے چند دی ستت جامنا ہور گلے تے چند توڑ بخامنا ہور گلے. پتھراں وچوں پانی چل پیندے انگلاں چو چلاونا ہور گلے. انسان تے کلمہ پڑھ لیندے پتھراں نو پڑھاونا ہور گلے. مکے وچ ایک سونا آیا او رب دی بولی بولدا. جیڑا یو دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا. ماشاءاللہ. ہوندا اس طرح ہے کہ کہنا پیندا ہے بولو. میرا خیال تانوں کہنا پڑے کہ نام بولو. ماشاءاللہ. مکے وچ ایک سونا آیا او رب دی بولی بولدا. جیڑا یو دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا.
رتبے ہیں نرالے او نہیں ویندا گورے کالے او دے رتبے ہیں نرالے او نہیں ویندا گورے کالے او رنگاں دی تکڑی اندر نہیں دیوانے تولدا جیڑا یو تے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا نشرا سینہ وضحا چہرہ واللیل زلفا ورفعنا سرا نشرا سینہ وضحا چہرہ واللیل زلفا ورفعنا سرا جد بھی بولے سونا ماہی ہیر موتی رولدا جیڑا یو تے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا ہر قسم دی حمد و ثنا تعریف اللہ رب العالمین واسطے جو ساڈا خالق مالک رازق داتا ہے، جس اللہ نے سانو ایڈا سونا بنایا ہے، اشرف المخلوقات بنایا ہے اور اپنے سونے محبوب حبیب نبی دی امت اندرو پیدا فرمایا ہے، اور اللہ دا ایڈا بڑا احسان ہے۔ یقین جانو کہ حشر والے دن ساریاں امتاں باہر کھڑیاں ہون گیاں، ساریاں امتاں توجہ ساریاں امتاں باہر کھڑیاں ہون گیاں، تو نبی علیہ السلام دے نال مل کے اے امت یعنی کہ آپاں میں اور تسی انشاءاللہ باقیاں نالوں پہلے جنت اندر داخل ہوں گے۔ تسی کی سمجھو ساڑیاں نمازاں دا کمال ہے یا ساڑے روزیاں دا کمال ہے؟ بات دراصل اندر ہے کہ ساڑے نالوں پہلے امتاں ہزار سال سجدے کر چکیاں نے، بڑے بڑے عابد بندے گزر چکے نے، بڑے بڑے نیکوکار پرہیزگار گزر چکے نے۔ عبادات دے سر تے جنت پہلے نہیں ملنی، جنت پہلے ملنی ہے نسبت دی وجہ تو۔ اونا دی نسبت کسے دی عیسیٰ نبی وال، کسے دی موسیٰ وال، ساڑی نسبت ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی طرف۔ 50 سال کی تھے تے 1000 سال کی تھے، او باہر نے اے اندر نے، جنت داخلہ پہلے۔ یہ سارا کمال کمال مصطفیٰ ہے، نبی علیہ السلام دی شان دی وجہ تو، آپ دے مقام دی وجہ تو اللہ نے سانوں بھی رنگ لا چھڑے نے کہ اسی انشاءاللہ پاکے نالوں پہلے جنت دا دیدار کرانگے۔ تو محترم بھائیو، درود و سلام امام الانبیاء امام رسول اللہ منہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک ذات اور انہاں دی پاک اور سونی آل واسطے خاص ہے، جنہاں نو رب العالمین نے اس جہان وال آخری پیغمبر رسول بنا کے مبعوث فرمایا ہے، اور جس نبی نے اپنی نبوت اپنے مشن دا حق ادا کر دیتا ہے، اور دنیا دے کونے کونے تے چپے چپے تے محبوب علیہ السلام نے فرمایا اس وقت تک قیامت نہیں آئے گی جب تک میرا پیغام پہنچ نہیں جائے گا۔ پتھر کھا کے چھڑکاں، لوگاں دیاں گالیاں تانے میں نے سارے برداشت کرن تو بعد اس محبوب نے اپنے مشن نو سر انجام دیتا، کسے دی پرواہ نہیں کیتی، نہ صبح نہ شام، نہ تھکاوٹ نہ زخم، کسے گل دی پرواہ کیتوں بغیر اس نبی نے کلمہ ساڑھے تک پہنچایا۔ صبح شام ریت دے ذرات نالو زیادہ، پانی دے بارش دے قطرات نالو زیادہ، ہوا تے چونکیاں نالو زیادہ اس سونے محمد دے درود ہوئے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اور دعا کیتا کرو اللہ سنو سونے نبی دی سفارش اور شفاعت نصیب فرمائے۔ یقین جانو اس جہان اندر اس جہان اندر ساڑی کو ویلیو ہے نا تو سونے نبی علیہ السلام دی وجہ تو ہے، اور اللہ دی جنت اندر سے داخل ہونا دو چیزاں دی وجہ تو، دو ساڑا چیزاں سہارا نے۔ ایک اللہ دی رحمت ہے جس دے بارے محبوب علیہ السلام نے فرمایا بھی کوئی بھی اللہ دی رحمت تو بغیر جنت داخل نہیں ہوئے گا۔ صحابی نے حیران ہو کے پوچھے، حیرانگی تو ہوندی، پوچھن لگا محبوبہ تسی، آپ نے فرمایا میں بھی اللہ دی رحمت نالی جنت جاواں گا۔ تو سانو ایک تا سہارا ہے اللہ دی رحمت دا، اور دوسرا سہارا سانو اپنے نبی دی سفارش دا، شفاعت دا۔ یقین جانو اگر ساڑے نبی نے سفارش نہ کیتی تو کسی بھی امت دا کام نہیں بننا، کسی بھی امت دا۔
آدم تے عیسیٰ سارے پیغمبر جواب دے دیں گے کہ اسی رب دے سامنے سفارش نہیں کر سکتے، تو کرے گا کون؟ میرا تیرا پیر سفارش کرے گا۔ نبی علیہ السلام سفارش کرن گے تو اللہ فرمائے گا ارفع راسک سل توتا وشفا تشفا، محبوب ان سر سجدوں اٹھا، ہن تو جو کہے گا مننی جائے گی، جڑا سوال کرے گا عطا کیتا جائے گا۔ میرے نبی نے وہ جڑی سفارش کرنی ہے نا، وہ کرنی ہے کہ لوگاں دا حساب ہو جائے۔ حساب شروع میرے نبی دی شفاعت اور دعا تو بعد ہونا ہے۔ سمجھے آیا؟ حشر والے دن جنت دے داخلے دی امید سانو دو چیزاں تے، ایک اللہ دی رحمت تے اور ایک ساڈے سونے نبی دی سفارش تے ہے۔ درود ہوے اس نبی تے جس نے نہ دنیا تے سانو بھولیا اور نہ حشر اندر سانو بھولے گا، اور انشاءاللہ تیرے میرے ورگے گناہگاراں نو اپنے نال لے کے جنت اندر داخل ہو جائے گا۔ یقین ہے نا انشاءاللہ نبی صلی اللہ علیہ وسلم دے نال مل کے جنت داخل ہو، کیسا نظارہ ہوئے گا؟ حشر دی سختی ہے، گرمی ہے، 50,000 سال دا دن ہے، پتہ نہیں کدوں موقع آنا ہے، کدوں واری آنی، حساب ہونا ہے۔ تو جدوں پھر یہ واری آ گئی نا، موقع بن گیا، دل ٹھر جائے گا، تھکاوٹاں لے جان گے، عبادتاں دا مل پہ جائے گا۔ سونے نبی دے نال مل کے جنت دیاں بہاراں تے موجاں تے نظارے ہون گے، جنت دے نظارے ہی وکھرے ہون گے۔ سبحان اللہ۔ او جنت جی دے وچ ہمیشہ جوانی، او جنت جی دے وچ ہمیشہ جوانی، جی دے وچ مچھلی دی پہلی مہمانی، او جنت جی دے وچ زمردی زمینہ، زمینہ تے بچھیاں سبز رنگ کلینا، کلینا تے ریشم دے تکیے لگے نے، بڑی عیش و عشرت دے دریا وگے نے، او جنت جی دے جی دے وچ سونے تے چاندی دے برتن، او برتن نصیباں والے لوگ برتن، نہ اندازہ جنت دا کدی لا سکو گے، کیڑی کیڑی نعمت نو جھٹلا سکو گے۔ نظارے آ جان گے انشاءاللہ۔ اور ایک میری چھوٹی جی شروع اندر ریکویسٹ ہے، پھر میں اپنی بات دا آغاز کرنا۔ جی میں ساڈا دل کردا ہے نا جنت جائیے، یقین کرو سارے دا دل کردا ہے، کوئی بریلوی ہے، بھابی ہے، دیوبندی، شیعہ، کوئی بھی انسان ہے نا جنہ جنت تے یقین تے ایمان ہے، اون دا دل کردا میں جنت داخل ہوں۔ میں ایک بات کہنا کہ جس رب نے دنیا اندر کنیاں رنگینیاں نے، تسی ایک آئیڈیا ذہن اندر سوچو، تصور اندر اللہ تعالیٰ دنیا دی ہر نعمت دے دے، ہر نعمت دے دے، نوکر چاکر ہومن، گڈی بنگلہ، شہرتاں، وزارتاں، سب کچھ ہوئے۔ یہ جتنیاں رنگینیاں تسی ویکھ چکے ہو یا ویکھو گے یا نہیں ویکھیاں، انہاں ساریاں رنگینیاں نو سونے، چاندی، ہیرے جواہرات، پوری دنیا اپنی پوری قوت نال، اپنی رنگینیاں نال رب دے سامنے پیش کریے تو اللہ فرماندے نے ان دی وقت میرے سامنے مچھر دے پردے برابر بھی نہیں۔ پوری دنیا دی زیب و زینت، رنگینیاں، آسائش و آرام، ساریاں نعمتاں اللہ دے نے میرے نزدیک ان دی وقت مچھر دے پردے برابر نہیں۔ جس رب دے ہاں اے پوری دنیا دی قیمت اور وقت حسن مچھر دے پردے برابر نہیں، اوہ رب قرآن اندر جنت دیاں خوبیاں تو خوبیاں، خوبیاں تو خوبیاں، خوبیاں تو خوبیاں بیان کر رہا ہے۔ اندازہ لگاؤ جندیاں او رب خوبیاں بیان کر رہا ہے، وہ شے کی ہوئے گی؟ وہ ہوئے گا کی؟ آج جو اسی سمجھی بیٹھے نا اینڈ دنیا دا نظارے، رب کہندے ککھ بھی نہیں، تو ان دی او رب جدی خیر تعریف کرے گا، سوچو شے کی ہوئے گی؟ تسی تصور بھی نہیں کر سکتے۔ فلا تعلم نفس ما اخفی لهم من قرۃ اعین، اللہ فرماندے نے تہاڈیاں اکھاں ویکھنا تو دور ہے، تہاڈے دل و دماغ اندر آ بھی نہیں سکدا، او ہوے گا۔ اللہ سانو سب نو عطا فرمائے۔ تے جی میں ساڈا دل کردا نا جائیے، ایویں باقیاں دا بھی کردا ہے۔ کوشش کرو باقیاں نو یاد دے، اور کوشش کرو اگر کوئی راہ سے پھسیا کھلا ہے، اڑیا کھلا تکا لا کے انہوں نال لے کے چلو۔ میرے محبوب آئے تو سارے نو تکا لا کے نال ملایا۔ آقا فرماندے نے میری مثال اس طرح ہے جی میں تسی پروانے نہیں آگے تے گردے آگے لائٹ آگے جل رہی ہوئے تو پروانے آگے گرنا شروع ہو جاندے نے۔ فرمایا ایویں جہنم دی آگ گنج تسی گردے ہو تو میں تانوں جفا پا پا کے پیچھے کھچنا،
یہ سوچ ہر امتی دی ہونی چاہیے. اگر کوئی بریلوی ہے، اگر کوئی دیوبندی ہے، کوئی وہابی ہے، حدیث ہے، کسی نو لگتا ہے بھی یہ ٹھیک نہیں تو ان دے نال پیار محبت نال گفتگو کر کے قرآن و حدیث کھول کے انہوں پیار نال سمجھا کے اپنے نال لے کے چلے بھی تم ہی آ جا میاں جنت ہے، جنت بڑی بڑی. اے نہیں بھی اسی ٹھیک ہیں تو بس جنت ساڑھے پیو دی ہوگی اور کوئی جنت داخلی نہ ہوئے. خبردار وہ فلانا گستاخ ہے، فلانا مشرک ہے، فلانا بدعتی ہے، فلانا بے ادب ہے، ساڑھی آ مسجد تہاڈی او مسجد، ساڑھی تہاڈے پیچھے نہیں ہوندی، تہاڈی ساڑھے پیچھے نہیں. خبردار جنتی صرف اسیاں. اے سوچ والا بندہ جنت نہیں داخل ہو سکتا. اے بڑی بھڑی سوچ، سوچ نبی والی. اگر دین نبی دا نا طریقہ بھی نبی دا. اللہ نے قرآن اندر پتہ کی فرمایا؟ اللہ فرماتے ہیں فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ محبوبا. اے جڑے تیرے ارد گرد جمع غفیر ہے نا، لشکراں دے لشکر، جانا تیلی تراغ تے تیرے اشارے دے انتظار اندر نے. اے اور کچھ بھی نہیں، صرف تیری زبان دی نرمی ہے، تیرا بول میٹھا ہے، تیرا اخلاق بڑا سونا ہے. اگر تیرے الفاظاں اندر سختی ہوندی، تو سخت ہوندا، نرم نہ ہوندا، لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ انہاں نس جانا سی سارے. اے اس نبی دے بارے گل ہو رہی ہے جس نبی نو ویکھیا لوگ کلمہ پڑھ لیندے سی. اور یار اس دی زبان دی مٹھاس کیسی ہوئے گی؟ سبحان میرے نبی دی زبان دی مٹھاس کیسی ہوئے گی جن دا بول سن کے لوگ کلمہ پڑھن تے مجبور ہو گئے کہ سچا نبی. سمامہ بن آسال میرے نبی نے آزاد کیتا تے باہر جا کے کھڑا ہو کے سوچی پہ گیا، کہنا یار ایڈا سونا اخلاق عام بندے دا ہو ہی نہیں سکدا. اتھو یہ سمجھ آیا ہووے نہ ہووے اللہ دا سچا نبی. او تیسرے روز سرور بیندیا کولنے کیویں سماما تیرے کوڑے جبولنے اتات ویخ اکھی کیوں کیتیاں نہ بھولنے. اے شہر مدینہ جتھے رحمت غفار دی، جو کہ حبیب والی سینے نو ٹھار دی. زد ہوندی تے ترس آیا سرکارانو، چھٹ دیو انو حکم دے دتا یارانو. جاوے ملے جا کے دوستا یارانو، مارن سردار نیو عادت سردار دی، جو کہ حبیب والی سینے نو ٹھار دی. حضرت سمامہ بن آسار مسجد وچوں نکلے تے باہر میدان باغ اندر جا کے کھڑے ہو گئے. اوتھے کھلو کے دل وچ سوچا دوڑاودا، او دشمن تے انج کوئی نہیں رحم فرماودا. میں کردار سختی پریو نرمی وخامدا، خلق گواہی دیندے احمد سچیار دی، جو کہ حبیب والی سینے نو ٹھار دی. تے مسجد اندر دوبارہ داخل ہو گئے. ایک یار دی نظر پہ گئی، کہندہ سونیا جنوں چھڑیا سی وہ تو پھر دوبارہ واپس آ گیا ہے. آقا فرماندے نے سمامہ اسیں تو تینوں آزاد کر دیتا ہے، ہن دوبارہ کی لینا ہے؟ کہندہ ہن کلمہ پڑھاؤ مینوں تے کر لو مرید جی. اللہ سچے دی منا میں سچی توحید جی، تسی سچے رسول دلوں ہو گئی تائید جی. قسم خدا دی نہیں رہی گنجائش انکار دی، جو کہ حبیب والی سینے نو ٹھار دی.
मामा ने मेरे नबी दे बोल ही सुने सन ते वापस आ गए कहंदा एडे मिठे बोल एडा सोना अखलाक किसे नबी ते रसूल नु अल्लाह ता करदे ने दोस्तों इस वास्ते आ जेड़ी मस्जिद है ना जेड़ा भी कलमा पढ़दा उनदे वास्ते कोई भी मस्जिद अल्लाह दा घर है खुला दिल रखा करो चौड़ा सीना करके ना सोने मिठे अखलाक नाल अगर तुसी 5-6 साल कढ लो ना इंशाअल्लाह ते अल्लाह दे दीन दी इन्नी बरकत है अल्लाह हिदायत दा जरिया बना देंदा है तेरा अखलाक तेरा किरदार किसे दे जन्नत जावन दा जरिया बन जावे और की लेना मिठा बोल बोलांगे इंशाअल्लाह ओ कोई भी मसलक ना तल्लक रखदा साडे कलमे दा ओ भाई नबी दे कलमे दा हया करना है हया ला इलाहा इल्लल्लाह दी पर्ची 99 रजिस्टरियां ते गालिब आ गई भारी हो गई अल्लाह ने सारे गुनाह वेखे ही नहीं एक पर्ची दी वजह तो ला इलाहा इल्लल्लाह दी वजह तो अल्लाह ने बंदे ने मुआफ करके जन्नत दाखिल कर दिता छोड़े लावन वालियां तो मुछे पावन वालियां मशीना ना बनो दाई बनो खतीब बनो अल्लाह दे दीन दा लोगां दा दर्द रखो और लोगां नो एहसास रखो और मिठा बोल के दीन समझा के उन्होंने इस रास्ते ते लाओ इंशाअल्लाह अल्लाह बड़ी बरकत अता फरमाएगा। तो मैं अपनी बात दा आगाज करना मैं शुरू अंदर जो आयत तिलावत कीती है जो इस अपने आज दे प्रोग्राम दा इस मजलिस दा मौजू है शान मुस्तफा है ना जिक्र मुस्तफा शान मुस्तफा ठीक हो जिक्र मुस्तफा मैं शुरू करने लग गया हशर दे मैदान दुनिया अंदर और हशर दे मैदान अंदर जिक्र मुस्तफा मेरे पाक नबी दा शान सुनने वाले हो तवज्जो फरमाया जे हशर दा मैदान है जिस मैदान दे अंदर कोई किसी दी गल नहीं सुनेगा किसी दा जिक्र जुबान ते नहीं आएगा कोई किसी दा पुरसाने हाल नहीं बनेगा कोई किसी दा वारू नहीं बनेगा उस मैदान अंदर भी रब्बुल आलमीन ने कुरान अंदर ऐलान फरमाया वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन महबूब सोनिया असी तेनू जहाना वास्ते रहमत बनाया है इस जहान वास्ते भी अगले जहान वास्ते भी किवें रहमत मेरा नबी तुम फरमाया जे हजरात मेरे पाक नबी फरमाते ने क़यामत बरपा होवन तो बाद इस जमीन ते सब कुछ जदों मिलिया मेट हो जाएगा सारे इंसान खत्म हो जाएंगे उस तो बाद जदों अल्लाह दोबारा इन्हां नूं जमीन दे विचों उठावन दा इरादा करेगा 40 दिन मुसलसल जमीन ते मूसलाधार बारिश होएगी उस बारिश तो बाद लोग जमीन विचों इंज निकलणगे जिवें जमीन विचों अंगूरियां निकलदियां ने पौधे निकलदे ने जिवें जमीन विचों नबातात उगदियां ने आका फरमांदे ने सब तो पहला मेरी कब्र फटेगी मैं अपनी कब्र विचों बाहर आवांगा उस तो बाद मेरियां सैडां वाले अबू बकर उमर इन्हां दी कब्र फटेगी इस तरह सारे लोग कब्रां विचों बाहर आएंगे ते जाना की दिए मंजिल की है मुकाम केड़ा है सारे लोगां ने अल्लाह ने मक्के दे अंदर नाल ही मैदान है उथे महशर दा मैदान कायम करना है पूरी दुनिया तो लोग चल के उस मैदान अंदर जमा होंगे महशर दा मैदान सज जाएगा ते लोग इंज होंगे सूरज सवा मील दे फासले ते जमीन बिल्कुल चटियल मैदान है बाग कोई नहीं दरख्त कोई नहीं पहाड़ कोई नहीं पानी कोई नहीं सब्जा कोई नहीं मकान कोई नहीं कोई ऊंचा नवा टोया टिब्बा नहीं पत्थर जमीन है बराबर जमीन है ते बिल्कुल इंज गर्म हो चुकी है जिवें गर्म पित्तल हुंदा है गर्मी दा बहाल मंजर है अल्लाहु अकबर लोग अलिफ नंगे ने बीबियां भी मौजूद ने बंदे भी मौजूद ने अम्मा ऐशा सदीका ताहिरा मुताहिरा रजी अल्लाह तआला अन्हा ने मेरे पाक नबी नू सवाल कीता कहंदियां ने सोनिया हशर दे मैदान अंदर जदों सारे नंगे होणगे एक दूसरे वल वेखिया शर्मा नहीं आनगियां मेरे पाक नबी फरमांदे ने नी प्यारी ऐशा किहो जिहियां गल्लां करनी है ओ दिन तां इन्ना सख्त होएगा अल्लाह फरमांदे ने
یوم ترونہا تذغل کل مرضعۃ عما ارضعت وتضع کل ذات حمل حملہا وتری الناس سکارا وما هم بسکارا ولکن عذاب اللہ شدید۔ اللہ فرماندے نے ویکھے گا محبوب سونیا اس دن لوگ نشے دی حالت اندر ہون گے، حالانکہ انہاں نشہ نہیں کیتا ہوئے گا، ولیکن عذاب اللہ شدید، تیرے رب دا عذاب بڑا سخت ہوئے گا۔ لوگاں دیاں عقلاں ماریاں جان گیاں، کسے نو کسے ول ویکھنا، کسے دا خیال کرنا، کسے ول غور کرنا، کسے نو یاد ہی نہیں ہوئے گا۔ ہر بندے نو اپنی جان دا فکر ہوئے گا، نبی اپنی جان دا فکر کرنگے، ولی اپنی جان دا فکر کرنگے، کوئی پائی نہیں، کوئی بہن نہیں، کوئی میاں بیوی نہیں، کوئی مائی باپ نہیں، کوئی یار دوست بیلی نہیں، بڑے بڑے جانا قربان کرنے والے حشر دے میدان اندر ایک دوسرے دی پہچان نہیں کرنگے، ایک دوسرے دا خیال نہیں کرنگے۔ حضرات زیوکار توجہ فرمایا جی، اس معاشر دے میدان اندر ساری امتاں جمع ہو کے، سارے مومن جمع ہو کے آدم علیہ السلام کو جان گے۔ کیوں جان گے؟ بڑا سخت منظر ہے، بڑی سخت گرمی ہے، دنیا تے پسینہ آندے سر تو لے کے پیراول حشر دے میدان اندر اے زمین دی سکل، اے زمین دی کشش ختم ہو جائے گی۔ جیڑا پسینہ ہوئے گا کس نو گھٹنیاں تک، کسے نو گوڈیاں تک، کسے نو کمر تک، اور کوئی بندہ پسینے دے اندر ڈوبیا ہوئے گا۔ گرم پسینہ ہے، بدبودار پسینہ ہے، ہر بندے دا پسینہ اس دے نال ہوئے گا۔ لوگ انج تتر بتر ہونگے، انج نیم بے ہوشی دے عالم اندر نشیاں دی حالت اندر ہونگے۔ حشر دا میدان ہے، اللہ بڑے غصے دے اندر ہے۔ اس تو پہلا نہ رب نے غصے دے اندر آیا، نہ اس تو بعد آئے گا۔ اللہ اکبر، اللہ نہیں برداشت ہو رہا، گرمی برداشت نہیں ہو رہی، ایک دن دو دن دی گل نہیں، ایک مہینہ دو مہینے دی گل نہیں، ایک سال دو سالاں دی گل نہیں، 50,000 سال دا دن تے پتہ نہیں کتنے سال گزر جان گے۔ لوگ اس طرح ہی کھڑے ہوئے نے، اس طرح کھڑے رہ جان گے۔ آقا فرما دے نے وہ بندہ بھی خوش نصیب ہوئے گا جس نو اپنی زمین تے قدم رکھن دی فرصت ہوئے گی، جگہ ملے گی، وگرنہ لوگاں دے قدمہ تے قدم ہون گے۔ بڑیاں مختلف حالتاں نے حشر دے میدان اندر سارے مومن جمع ہو کے جناب آدم کو جان گے، کہن گے تسیں رب دے نبی ہو، اللہ نے تہانوں اپنے ہتھاں دے نال بنایا ہے، چلو ساڈے کم آ جاؤ، چلو ساڈی سفارش کرو، اللہ ساڈا حساب لے لوے۔ کسے نے جنت جانا ہے تے جنت جاوے، کسے نے دوزخ جانا ہے تے دوزخ جاوے، لیکن اس گرمی تو جان چھٹ جاوے۔ اللہ اکبر، اللہ۔ حضرت آدم اس وقت جدو حضرت آدم علیہ السلام کو لوگ جان گے جواب دے دین گے، کہیں گے آج میں تواڈی سفارش نہیں کر سکدا، اللہ دے نال گل نہیں کر سکدا۔ کون گل کرے گا، کون سفارش کرے گا؟ اللہ فرماندے نے من ذا الذی یشفع عنده الا باذنہ، کون ہے جڑا میری اجازت تو بغیر کسی دی آ کے سفارش کرے؟ نبیاں نے سفارش نہیں کرنی، ولیاں نے سفارش نہیں کرنی۔ او ایویں کملا نہ بن، اپنا عقیدہ خراب نہ کر، کسی دے ہاتھ تے بیعت کر کے اے تیرا نظریہ ہے، کسی دی گدی دے کول جا کے اے تیرا نظریہ ہے، تو کہنا حشر والے دن اے بھی بچا لوے گا، او بھی بچا لوے گا، اے سفارش کرے گا، اے اپنے نال لے کے جائے گا۔ اللہ دیا بندے آ، میں بخاری مسلم دی روایت دساں، اوتھے آدم نبی بھی کم نہیں آنا، حالانکہ ساڈے باپ نے پہلے نبی نے اللہ دے خلیفہ نے اس کائنات وال، لیکن جناب آدم بھی جواب دے دیں گے، کہیں گے آج میں گل نہیں کر سکدا، جاؤ تسی نو پیغمبر کو، نو پیغمبر بھی جواب دے دیں گے۔
گے او جتھے موسیٰ تے عیسیٰ او جتھے کلیم اللہ روح اللہ خلیل اللہ ذبیح اللہ نجیب اللہ سارے جواب دے دیں گے آخر دے سارے مومن جمع ہو کے حضرت عیسیٰ بولان گے او کہن گے میں بھی سفارش نہیں کر سکتا لیکن تہاڈی رہنمائی کر سکنا وا اس بوے تے تانوں بھیج دینا وا جس بوے تو تانوں انکار نہیں ملے گا جاؤ تسی جانا ہے تے آمنہ دے لال کو چلے جاؤ سارے مومن جمع ہو کے میرے تے تیرے پیر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ایتھے میں ایک گل کرنا چاہواں گا اللہ اکبر سانو مبارک دیا کر گستاخ نہ کیا کر بے ادب نہ کیا کر بلکہ اسی تے اپنے مقدرات مان کرنے آؤ کملیا سانو مبارک دیا کر اسی چھوٹے موٹے آنو پیر نہیں منیا اسی تے انہوں مرشد منیا انہوں پیر منیا جتھے سارے جواب دے دین گے اتھے میرا پیر سارے دے کم آئے گا میرے پیر نے اتھے جواب نہیں دینا انکار نہیں کرنا اللہ اکبر اللہ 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 نبی میرے دا حوصلہ اللہ اللہ نبی میرے دا حوصلہ گالیاں سن کے بھی مسکران دا گیا اللہ اللہ او کدی منگدا دعاواں بہ کے یارا دے وچ او کدی منگدا دعاواں بہ کے یارا دے وچ کدی رووے کلا جا کہ غارات وچ غم ڈاڈا امت دسی پیر نو غم ڈاڈا امت دسی پیر نو ساری عمرائی رب نو مناندا رہیا اللہ اللہ جڑے کو لیا گئے او صحابہ بنے جڑے کو لیا گئے او صحابہ بنے سونا جنت دے ٹکٹ عطاندہ گیا اللہ اللہ نبی میرے دا حوصلہ گالیاں سن کے بھی مسکران دا گیا اس دے اخلاق تو جام قربان میں اس دے اخلاق تو جام قربان میں ویریاں تھلے چدرا بچھاندا گیا اللہ اللہ حشر دے میدان اندر جدوں کسے بھی گل نہیں سننی میرے سونے نبی نے گل سننی ہے میرا نبی فرمائے گا ٹھیک ہے میں تہاڈی سفارش کرنا وا مقام محمود تے چلے جان گے او مقام محمود جس دے بارے میرے آقا فرماندے نے جیڑا بندہ اذان سندا ہے اذان دا جواب دیندا ہے میرے تے درود پڑھدا ہے اور میرے واسطے مقام محمود دی دعا کردا ہے آقا فرماندے نے جیڑا بندہ اے چار کم کردا ہے حشر والے دن اس بندے دی میں سفارش کراں گا مقام محمود تے چلے جان گے اوتھے لمبا سجدہ کرن گے بڑا لمبا سجدہ کرن گے اللہ اکبر اللہ فرمان گے ہن میرا سونا سر اٹھا لے تو سوال کر میں تینو عطا کراں تو سفارش کر میں تیری سفارش قبول کراں اس وقت میرے سونے نبی نے
اپنی گل نہیں کرنی اپنے گھر دی گل نہیں کرنی اپنی بیویاں دی گل نہیں کرنی حسن و حسین دی گل نہیں کرنی حشر دے میدان دے اندر اگر سونے نے گل کرنی ہے تیری تے میری گل کرنی ہے امت دی گل کرنی ہے اللہ اکبر اللہ جدو ہر کوئی ڈولے گا جدو ہر کوئی ڈولے گا اوتھے بس تیرے لئی ایک سونا ہی بولے گا میرا نبی کم آئے گا میرا نبی کم آئے گا در در دے دھکے کھانا والے ہو آؤ نظرہ مقابلہ تے کرو آؤ نظرہ تصور تے کرو کنہ دے پیچھے دھکے پہ کھاندے ہو ایک گل میں کہنا چاہنا ہوا ولیاں دا ادب کرنا چاہیے ہے جیڑا بندہ ولی دا گستاخ ہے وہ اللہ دا بھی گستاخ ہے وہ نبی دا بھی گستاخ ہے جن دی ولی دے نال دشمنی ہے ان دی اللہ دے نال بھی دشمنی ہے لیکن ولیاں دی وجہ تو نبی دی بے ادبی تے نہ کر ولیاں نو مقام تے نہ دے جڑا نبیاں دا مقام ہے نبی دے حق تے ڈاکا تے نہ مار اپنے پلوں تے گلا نہ بنا اے تے نہ کہے اے بھی بچائے گا او بھی بچائے گا اے بھی سانو جنت لے کے جائے گا اللہ ذوالجلال دی قسم ہے کسے نے اوتھے گل نہیں کرنی کسے نے کم نہیں آنا اگر کوئی کم آئے گا تے آمینہ دلال کم آئے گا اللہ اکبر اللہ اس واسطے اسے چھوٹے موٹے پیرانو نہیں ہو منیا اسے چھوٹے موٹے مرشد نہیں بنائے ساڈا مرشد مدینے والا وہ ساڈا پیر بھی مدینے والا اللہ نے کمی چھڑی کوئی نہیں ہر کمی تو پاکے ہر قسم دی کمی تو پاکے اللہ اکبر سانو کسے دی لوڑ بھی کوئی نہیں سانو کسے قسم دی تھوڑ بھی کوئی نہیں اللہ اکبر تائیں تے میں یہ گل کرنا وا توجہ کریا جے او دل وچ ہور کوئی خواہش نہیں رکھ دے او دل وچ ہور کوئی خواہش نہیں رکھ دے جنہ تک آئی گھر بار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا ہو جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا عرش فرش تے مشرق مغرب جگ سارا ہر تھاتے پرچار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا او تیرے روزے تے حج نمازاں کس کارن تیرے روزے تے حج نمازاں کس کارن جینی دل وچ پیار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا سانو تانا دیندے نے کہندے نے بے پیرے نے بے مرشد نے ساڈے بھائی نے مسلمان نے اسی ادب کرنے احترام کرنے لیکن کدے بہ کے سوچ تے صحیح تیرے دماغ وچ اے سارے فطور بھرنا والا گند بھرنا والا ہے کون جیڑا تیری روٹی پیچھے ایمان وچ ہی بیٹھا ہے جڑے چند ٹکیاں دے پیچھے تیرے ایمان دا ڈاکو بنیا بیٹھا ہے اون دے پیچھے لگ کے تو سانو کہنے بے پیرے نے بے مرشد نے انہاں دا پیر کوئی نہیں مرشد کوئی نہیں ساڈے پیر جا کوئی جمے نہیں ساڈے پیر جا وخا تے صحیح کوئی اوے ساڈا پیر تو اوے جتھے اون دی بات آ جاوے کسے نبی دی گل بھی اوتھے مانا نہیں رکھے سبحان اللہ جتے ساڈے پیر دی گل آوے کسے نبی دی گل بھی منی جا سکدی نہیں منی جا سکدی تو چھوٹے موٹے لئی پھرنا مقابلے کردا پھرنا کہندا بے پیر بے مرشد نے دا پیر کو نہ سونیا اللہ نے جڑا سانو پیر دیتا ہے نا جڑا رب نے سانو مرشد دیتا ہے سانو اون دے تو بعد کسے دی خدا دی قسم ذرہ برابر لوڑ بھی کوئی میرے آقا
دا کوئی جوڑ نہیں، میرے آقا دا کوئی جوڑ نہیں، سانو ہور کسے دی لوڑ نہیں۔ ایک آمد نام دی گل ہے، پے راضی ہوندے سن سن کے، پانی پیے پن کے، مرشد پڑھیے چن چن کے، لوکی مرشد پڑھ دے چھوٹے، ساڈا چھوٹے نالت جوڑ نہیں، سانو مرشد ملے آئے کامل، سانو ہور کسے دی لوڑ نہیں، میرے آقا دا کوئی جوڑ نہیں، سانو ہور کسے دی لوڑ نہیں۔ حشر دہاڑے جدو ہر کوئی ڈولے گا، اوتھے بس تیرے لئی ایک سونا بولے گا، ایک سونا بولے گا، اس سونے دا پلہ تو چھوڑ نہیں، سانو ہور کسے دی لوڑ نہیں۔ ساڑیاں لوڑا تھوڑا ساریاں مک گئیاں نے، سونے تو بعد کسے نو مرشد پھڑنا، پیر پھڑنا، مقابلہ کرنا، آس رکھنا تے دور دی گلے، اسے کسے غیر وال ویکھیے بھی ساڈا ایمان تے غیرت گوارا کر دی بولو۔ جو مرضی کہہ لے، تانا دے لے، دشمن کہہ لے، نبی دا مستاق کہہ لے، بے ادب کہہ لے، لیکن اسیوں دے مقابلے اندر کسے نو مقام دے نہیں سکتے، کسے تے آس رکھ نہیں سکتے۔ سانو بتائے یہ ساریاں کسے کہانیاں نے، حشر والے دن میرے نبی تو علاوہ اللہ نے پہلے کسے نو گل کرن دی اجازت بھی دینی، اور جدو کسے نے اوتھے گل ہی نہیں سننی، کرنی نہیں، تے جنہیں کرنی ہے سننی ہے، جنہیں کام آنا انہوں چھڑ کے غیرہ وال ویکھ کے تینوں شرم آنی چاہیے دی، بجائے اس دے کے الٹا ڈھیٹھ بن کے سانو مینا دے، الٹا ساڑھے تے ڈنڈا کسے کھڑے ویکھتے صحیح نا، جن دی اسی دعوت دے رہے ہیں ان دی دعوت قرآن بھی دے رہے ہیں، رحمان بھی دے رہے ہیں، تے جن دی تو دعوت دے رہے ہیں تیرے گل ہے کی؟ مولویاں نے کسے کہانیاں سنا سنا کے عوام دا انہا دماغ خراب کیتا ہے۔ حرم دے اندر، احرام دی حالت اندر، بیت اللہ دے بالکل قریب، تے بندے اوتھے جا کے جماعت نال نماز نہیں پڑھ دے، پوچھو کیوں نہیں پڑھی؟ کہندے نے ساڈی انہاں پیچھے نہیں ہوندی، ساڈی انہاں پیچھے نہیں ہوندی۔ تو نبی دے شہر اندر بھی گیوں، پیسے بھی بھرے ہوئی، تے بندے دی قسمت والی ہوندا جانا، اودے جا کے تینوں جماعت نال نماز نصیب نہیں پہ ہوندی، تے غصہ تینوں ساڈے تے ہے، تو دو روٹیاں دے پیچھے ایمان لٹن والے تے تینوں کوئی غصہ نہیں، انہیں تیری مت ماری اتنی زیادہ کہ تینوں انہیں دسیا ہے بیت اللہ اندر بھی چلا جائے گا تے انہاں پیچھے نہیں ہونی تیری، تے ہوندی کندے پیچھے؟ جن الف تو بے دا نہیں پتہ، اور جن دی عربی ہوندی شاید نسل بھی نہ جان دی ہوئی، انہیں صرف وہ کھاون والے عربی دا انہوں پتہ ہے، عربی لینگویج دا زبان دا انہوں پتہ ہی نہیں، ان دے پیچھے ہوندی۔ اور اے واقعہ میں سنیا نہیں، میرے نال آپ بیتی، میرے تو پچھلی صاحب دے دو بندے نماز نہیں پڑھی، ایک بندے نے انہوں پیچھو پوچھیا جڑا پچھلی صاحب اندر سے صفائی کرنا والا، فجر دی نماز، انہوں پوچھا کہ تسی نماز کیوں نہیں پڑھی؟ تے کہندے تینوں کو دقت ساڈی انہاں پیچھے نہیں ہوندی، ساڈی انہاں پیچھے۔ اندازہ لگاؤ ایک بندہ عام بچارہ پبلک کے عام عوام میں جاہل، انہوں نہیں انہاں چیزاں دے پتہ، اے دماغ جو فطور پر ہے مولوی بھی انہاں پیچھے نہیں ہوندی، جن دی حرم میں جاتے حرم دے امام پیچھے نہیں نہ ہوندی، انہیں پھر ہوندی کتھے میں دسوں؟ اے ہو جا بندہ بیت اللہ دا غلاف پکڑ کے چمٹ کے بھی پڑے تو خدا دی قسم ہوندی نہیں ہوندی۔ اور اگلی گل ہوندی ہے نہیں ہوندی گل ہی نہیں، تیری قبول رب نے کیتی ہے کہ نہیں، کسی کو کوئی دلیل کوئی ثبوت ہے ہی کوئی نہیں، کوئی گارنٹی نہیں، نبی دے طریقے دے مطابق پڑھ، کوئی گارنٹی نہیں تیری قبول ہو گئی کہ نہیں ہوئی، کلیاں تیری ہو جی۔ اور مسجد دی جماعت نماز پڑھیے تو کنیاں نمازاں دا ثواب ہے؟ 27 اوتھے پڑھیے تو 27 لاکھ دا ثواب،
27 लाख छड्डी बैठा है ते एडा ढीठ है ते कहंदा ए बेअदब ने, ए गुस्ताख ने, इन्हां दे पिछे नहीं, इन्हां दा कीदा ठीक, ले तेरा कीदा ठीक, ना तू नबी दा अदब कीता ना तू अल्लाह दा अदब कीता। मुबारकबाद दो मुस्तहिक ने बंदे जिन्ना पूरी जिंदगी अंदर ना खुदा दी खुदाई अंदर किसी ने शरीक कीता, ना मुस्तफा दी मुस्तफाई अंदर किसी ने शरीक कीता। जेड़ी लगे हदीस सुनाई है ना भी 99 रजिस्टर एक सैर ते और रजिस्टर भी एडा वड्डा, आका फरमांदे ने जिथों तक नजर जावे उथों तक रजिस्टर दा फैलाओ है। 99 एक सैर ते अल्लाह बंदे नु करीब करके कहेगा आ तेरी एक नेकी मेरे कोल है। पहले पूछा जाएगा अब बाकी वाकई तेरे गुनाह ने तू कीते ने, कोई गलती तो नहीं फरिश्ते कर चुके? कहेगा नहीं सोनिया फरिश्ते कोई गलती नहीं की, सब कुछ ठीक लिखा मेरे गुनाह ने। फिर अल्लाह फरमाएगा कोई उज़र है तेरे कोल इन्हां गुनाहां दा? कहेगा उज़र भी कोई नहीं। अल्लाह फरमाएंगे चल फिर तेरी एक नेकी मेरे कोल है, एक पर्ची निकाली जाएगी। बंदा कहेगा या अल्लाह इस पर्ची दा रजिस्टरां दा 99 एक पर्ची मुकाबला की। अल्लाह फरमाएंगे जा कोल चला जा, अपना वजन तराजू तुलदा हिसाब खुद वेख ले। बंदा करीब जाके वेखेगा पर्ची रखी जाएगी, 99 रजिस्टर उठ जाएंगे, पर्ची झुक जाएगी। मैं इत्थे एक तुहानू गल दसना चाहना, उस बंदे दी कैसी तौहीद होएगी और जिंदी सारी जिंदगी दे गुनाह रब ने वेखे ही नहीं, सिर्फ उनकी पुख्ता तौहीद वेखी तो रब ने मुआफ कर छड़िया। कैसी तौहीद होएगी उस बंदे दी यार, रब ने गुनाह वेखी नहीं। तो सोनिया खुदा दी खुदाई अंदर तेरा अकीदा है, तेनू समझाया गया दसया गया, ओ भी सुनदा ओ भी करदा आ भी करदा ओ भी करदा। जदों नबी दी रिसालत दी वारी आई तेनू दसया गया आ भी तेरा सहारा है, ओ भी तेरा सहारा, ओ भी तेरा सहारा है। सानू मुबारक दे अल्लाह दे फजल दे नाल खुदा दी खुदा किसे नू समझिया ही नहीं। अल्लाह बाजों कोई मारदा नहीं, कोई डूबिया बेड़ियां तारदा नहीं। अल्लाह बाजों कोई मारदा नहीं, कोई डूबिया बेड़ियां तारदा नहीं, कोई बिगड़े कम सवारदा नहीं। सब उस अगे लाचार एक दिन मर जाना, अल्लाह बाजना गैर पुकार एक दिन मर जाना। अल्लाह अकबर, अल्लाह गल दूर ना चली जाए। आओ मैं जड़ी गल पेश कर रहा सा, मेरे पाक नबी को सारे आनगे, आका मुकामे महमूद ते जानगे। मेरा सोना सजदा करेगा, इतना लंबा सजदा। अल्लाह फरमान के हुन मंग की मंगना है, मेरे तेरे सोने नबी ने सवाल करना है, तेरी मेरी बख्शिश दा सवाल करना है, तेरे मेरे हिसाब दा। अल्लाह अकबर, मेरे सोने नबी दी सिफारिश तो बाद लोगां दा हिसाब होना है, तराजू तुलना शुरू होएगा। अल्लाह अकबर, दिन हशर नु सजदे कर कर के मेरे पीर ने रब नु मना लेना है। दिन हशर नु सजदे कर कर के मेरे पीर ने रब नु मना लेना है। ओ साडे वर्गिया गुनाहगारां नु, ओ साडे वर्गिया गुनाहगारां नु सोने घुट के सीने ला लेना है। दिन हशर नु सजदे कर कर के मेरे पीर ने रब नु मना लेना है। और जदों कुल नबियां ने ना करनी, और जदों कुल नबियां ने ना करनी, कले रब दे सजन ने हाँ करनी। उदों सब नबियां मेरे आका नू अपना सरदार बना लेना है। उदों सब नबियां मेरे आका नू अपना सरदार बना लेना है। तवज्जो करे जे बड़ा ईमान वाला जुमला है। ओ मैं मन्ने आए
جنت بہت سونی میں منیا جنت بہت سونی پر اس دن اس تے عروج ہونا ہے جس دن اس وچ میرے آقا نے سن یارا ڈیرا لا لینا جس دن اس وچ میرے آقا نے سن یارا ڈیرا لا لینا اللہ اکبر اللہ حشر دے میدان اندر رحمت للعالمین دا ذکر ہوندا پیا ہے کون کم آئے گا میرا سونا نبی کم آئے گا حضرات ذوقار سنیا جے اجے ذکر باقی ہے حشر دے میدان اندر سارے نبی جوانے ساریاں امتاں جوانے ولی بھی کھڑے نبی بھی کھڑے بڑے بڑے شانہ والے باہر کھڑے نے لیکن جنت دا بوا بند جنت دا دروازہ بند اندر کیوں نہیں جا رہے کیونکہ دروازہ کھلے آئی نہیں آقا فرماندے نے میں آواں گا آ کے جنت دا بوا کھٹکھٹاواں گا دربار پوچھے گا من دکل باب اے دروازہ کھٹکھٹانے والا کون ہے آقا فرماندے نے میں کہاں گا آنا محمد صلی اللہ علیہ وسلم جدو فرشتہ میرا نام سنے گا جنت دا بوا کھول دے گا تے نال ایک پیغام دے گا او پیغام سنن والا ہے شان محمد ذکر محمد صلی اللہ علیہ وآلہ وسلم حضرات فرشتہ کہے گا سونیا مینوں رب نے پیغام دیتا سی آرڈر دیتا سی حکم دیتا سی جب تک میرا سونا نبی نہ آوے جب تک میرا آخری پیغمبر نہ آوے جنت دا بوا نہیں کھولنا سونے تسی آئے ہو تسی اپنا نام دسے آئے میں جنت دا بوا کھول چھڑے آئے او جنت دا جس نے بوا کھلوانا ہے جنت دا دروازہ جی دے نام تے کھلنا ہے او میرا پیر او میرا مرشد اللہ اکبر آقا فرمان گے میں محمد تے آمینہ دا جایا جلدی دروازہ جنت کھولو میں امت نال لے آیا حضرات زیوکار جنت دا بوا کھل جائے گا میں تے تو جنت دے اندر داخل ہوواں گے کیسی جنت ہوئے گی کیسا نظارہ ہوئے گا جنت دے اندر بھی ذکر مصطفیٰ ہے شان مصطفیٰ ہے اللہ اکبر اللہ کیسا منظر کیسا نظارہ ہے جنت دے اندر دودھ شہد دیاں نہراں چلدیاں ہون گیاں انج چشمے ابلدے ہون گے سرائیاں بھریاں ہون گیاں جام چھلکدے ہون گے اللہ اکبر پھل پکے ہون گے جو گوشے جھکے ہون گے سونے چاندی دے پلنگ لگے ہون گے ہورا نال بیٹھیاں ہون گیاں ریشم دے تکیے سجے ہون گے جنت دا ساز ہوئے گا ہورا دا نغمہ ہوئے گا رب دی رحمت ہوئے گی میرے سونے نبی دا دیدار ہوئے گا صحابہ دیاں ملاقاتاں ہون گیاں اوتھے جنت دے اندر اسے بلال دی اذان بھی سنا گے اپنے نبی دا قرآن بھی سنا گے اللہ اکبر اللہ فرشتیاں دا سلام ہوئے گا اللہ دا دیدار ہوئے گا اللہ دا دیدار ہوئے گا اور رب آپ کنا سونا ہوئے گا جس نے حسن نو آپ پیدا فرمایا ہے جن نے یوسف ورگے سونے بنائے نے جن نے ہورا ورگے شاہکار بنائے نے جن نے سونے محمد ورگا حسین بنایا ہے اور اب آپ کنا سونا ہوئے گا تو جدو بندے رب نو ویکھن گے جدو رب دا دیدار کرن گے انج جنت دا منظر جنت دا ماحول خوشیاں ہی خوشیاں موجاں ہی موجاں بہاراں ہی بہاراں نے
اونگ کوئی نہیں تھکاوٹ کوئی نہیں نیند کوئی نہیں بس مزے تے موجاں نے اچانک رب دا عرش کھل جائے گا اچانک رب دا عرش کھل جائے گا بندہ دے سامنے رب اپنے سارے چہرے دے پردے ہٹا دے گا تے اپنا دیدار کرا دے گا صحابی پوچھ دائے کہندہ سونے محبوبہ اسے رب دا دیدار کیویں کران گے رش لگ جائے گا پیڑ ہوئے گی مجمع ہوئے گا آقا فرماندے نے جویں تسیں چن نو ویکھدے ہو چن نو ویکھن لگیا کوئی پیڑ نہیں کوئی رش نہیں کوئی مجمع نہیں اس طرح تسیں رب دا دیدار کرو گے جیڑا دیدار رب نے اپنے موسیٰ نو نہیں دیتا جیڑا دیدار رب نے دنیا تے کسے نو نہیں دیتا جنتیاں نو رب اپنا دیدار کرائے گا تے جدوں جنتی رب ویکھن گے جنتیاں نو جنت میں بھول جائے گی اللہ دے او بندے او نمازاں پڑھیاں کام آ جان گیاں تھکاوٹاں ساریاں لے جان گیاں جدوں اسی جنت دے اندر اپنے رب دا دیدار کران گے اللہ اکبر اللہ کیسا منظر ہوئے گا تے میں اس منظر نو چند شعراں دے اندر لکھے آئے ہے تے ویسے رمضان دے حوالے نال لیکن جنت دا منظر تے نقشہ کھچے آئے توجہ کرے آجے گناہگاروں سیاہکاروں رتیا یا رب نو منون دیا تینو دسیا نہیں کس کم لے آئے نہیں ساریاں راتاں سون دیا اے میں ہس ہس عمر گزار لئی کچھ راتاں رب اکرون دیا دل سو گیا وا گئے مردیاں دے کچھ راتاں اس نو جگون دیا ساری عمر تو پاپ کمانا ہے کچھ راتاں پاپ نو دھون دیا نبیات شہیداں دیا صفا بنسن سوچ سوچا وچ تو کھلون دیا کیسا منظر جنت چ ہوئے گا جدوں ہورا نغمے گون گیا وچ جنت دے جنت بھی بھول جانی جدوں نبی نال ملاقات ہون گیا اینا اکھیاں دا او دو مل پینا جدوں رب دا دیدار کرون گیا جنت دے اندر منظر کیسا ماحول کیسا ہے اللہ اکبر اللہ محبت نہ سنیا جے ایمان تازہ ہوئے گا میں ایک گل لکھی ہے جنت دے اندر کوئی بندہ درود پڑھے گا کوئی بندہ قرآن پڑھے گا کوئی بندہ ذکر و اذکار کرے گا کوئی بندہ عیش و حرام موجہ کرے گا لیکن میں اپنی محبت دے اندر اے لکھے آئے اسی جنت دے اندر آقا دے بلال کولوں اذان میں سنا گے رب نے چنیا کیوں چنیا بلال میرے نبی دا مؤذن کیوں بنیا اللہ نے انیا شانہ کیوں دیتیاں جنت دے اندر اسی اس بلال دی اذان سنا گے جنت دے اندر اسی بلال دا نغمہ سنا گے میں سوچنا وا جنتیاں دی کیسی کیسی شان ہو سی کوئی حمد و ثنا پہ کر سی تے کوئی پڑھدا قرآن ہو سی او ویلا کیسا عجیب ہون بلال دی جد اذان ہو سی آقا پوچھ دے جنت دے اندر چل دا کونے ہو رپیا تور دائے او زمین یوتے جنت دے وچ شور پیا جنت دے اندر او تے سونے نبی نال ملاقات ہوئے گی دیدار ہوئے گا حضرات
दुख सुख होणगे, मुलाकातां होणगियां, गल्लां बातां होणगियां। ओ मैनू दसो जिस सोने दा सारी जिंदगी जिक्र कीता, नाता पढ़ियां, शेरो शायरी कीती, तज़किरा कीता, और जिंदे बारे ख्वाहिश रखी कि ख्वाब अंदर दीदार हो जावे, जदों हकीकत दे अंदर जगह भी जन्नत और रब दा भी दीदार ते सोने दा भी दीदार होए, दसो तखावटां लै जाणगियां कि नहीं? ते उस मुनाफिक नूं दोगले बंदे नूं, दोगला बंदा जिंदी कूड़ी मुहब्बत है, जेड़ा सोने दे हुंदियां भी गैरां ते उम्मीद रखी फिरदा है, निस्बत इधर भी जोड़ ली, उधर भी जोड़ ली, इधर भी टुर गया, उधर भी टुर गया, रहमान नूं भी राजी कर लिया, शैतान नूं भी कर लिया। ऐसे बंदे नूं जन्नत अंदर दीदार नहीं होना। खालस होएगा ते तेरियां अखां दीदार दे काबिल ने, ओ करनी है अपनी मर्जी, हशर नूं की लेना है, खोटियां मुहब्बतां दा उत्थे मुल नहीं हो पाया। खालस मुहब्बत रखना, अपने आप को खालस कर, दोगलापन क्यों इख्तियार करना? सिर्फ नाता पढ़न नाल गल नहीं बननी। खुदा दी इज्जत दी कसम, हजरात सोने नबी दी मुहब्बत दा हक अदा करना चाहिए, उनदे हुंदियां किसी गैर ते आस उम्मीद नहीं रखनी चाहिए। अब्दुल्ला साहब दा नाम सुने? गुजरावाला मुनाजरे से हाफिज अल्लाह ताला कहते ने, एक बंदे ने मैं तो पूछया, बस दे अंदर गड्डी दे अंदर सफर करदे बंदे ने पूछया, मौलाना साहब तुहाडा भी कोई पीर है, किसी दी बैत कीती हुई? कहते ने हाँ जी मेरा पीर है। केड़ा? बड़े शौक नाल पूछन लगे। कहते ने मदीने वाला। मैं तो उहदी बैत कीती, मेरा तो मुर्शिद, मेरा तो पीर। ते कहन लगे नहीं नहीं, वो तो सारे दे ही, उंज केड़ा? वो तो सारे दे ही, उंज केड़ा? उन्हें तेरी मिसाल है, उन्होंने तो गल होर की, मैं होर करना। कहते बंदा किसी बंदे ने पूछे तेरा प्यो कौन, वो आके फलाना, ताकि नहीं नहीं उंज केड़ा, ये केड़ी गल है उंज केड़ा? जदों है तो बस है, फिर कमी कोई नहीं। सोने की गल ते होंदिया किसी होर दी गल दी कोई जरूरत है? वमा यंतिकु अनिल हवा इन हुवा इल्ला वहयुन यूहा। मेरा सोना तो बोले ही हो जो रब ने दसिया, जिवें रब ने फरमाया। उनकी गल जी किसी की गल नहीं, उनकी जात जी किसी की जात नहीं, उसकी बात जी किसी की बात नहीं। सोनिया तेरी जात तो बाद भी क़यामत है, तेरी बात तो बाद भी क़यामत है। साडा ते ये अकीदा ते ईमान है, तू गैरां नाल भी यारी लाई और सोने नाल भी यारी लाई, ये कोई यारी लान दी चस नहीं। खालिस हो, सोने दा गुलाम बन, हक अदा कर, इंशाअल्लाह तेरी सिफारिश भी होएगी और जन्नत के अंदर दाखला भी होएगा। वगरना फिर साडे पीर जी लात वखात सही मुकाबला ते कर। अल्लाह ने खुदा दी कसम बनाया ही कोई नहीं, मैं जहान दे सारे पीर इकट्ठे करके बिलाल दियां जुतियां तू वार देवां, हक फिर भी अदा नहीं हुंदा। हुसन वेखना मेरे सोने नबी दा, और साडे पसीने अंदरों बदबू आंदी, सोने दे पसीने अंदरों जन्नत दी खुशबू आंदी। दुनिया दे पीरां दे लुआब अंदर बीमारियां ने, मेरा सोना कोड़े खूहे च थुत सुठे, अल्लाह उन्हें मिठा कर देवे ते पानी दे नाल भर देवे। सोना उंगलियां करे, रब चश्मे चला देवे, इंज हाथ फेरे टुटियां हड्डियां जुड़ जावन। ओ मेरा महबूब होए किस हांडी अंदर थुक देवे, पूरा लश्कर खा जावे, ना रोटियां मुकन ना बोटियां मुकन, जिथों लंघ जावे अल्लाह जन्नत दियां रावां बना देवे। जिस शहर च रवे अल्लाह उस शहर दियां कसमां खावे। मेरा महबूब ते होए एडा सोना रब ने बनाया, अखीर कर छड़ी हजरत हसन बिन साबित रजी अल्लाह तआला अन्हु तड़पे, कहंदे ने वा अहसन मिनका लम तरा कत्तुइनी, सोनिया तुहाडे नालों ज्यादा हुसैन किसे अख ने अज तक वेखिया ही नहीं। वा अजमला मिनका लम तलिदिन निसाउ, किसे औरत ने हो जा जणिया ही नहीं जेड़ा तुहाडे नालों ज्यादा हुस्न वाला होए। खुलिकता मुबर्रअन मिन कुल्ली ऐबिन, हर ऐब तो तुसी पाक पैदा कीते गए हो। कान्ना का कद खुलिकता कमा तशाउ, इंज लगदा है जिवें तुसी चाया रब ने उस तरह बनाया। मेरे महबूब दी ना जात अंदर कमी है, ना आप दी बात अंदर कमी। मैं सदके सोना मुखड़ा जग वेखने दा भुखड़ा, वेखा ते कट जाए दुखड़ा, होवे हरा दिल सुकड़ा। ठर जाने अखियां मेरियां जो सुपने आने घेरियां,
کوئی چیر نو تلوار کہے کوئی بجلی دا لشکار کہے تلوار دی کوئی دھار کہے کوئی بدر دا لشکار کہے میں چن کہا تے انصاف نہیں چنتا تے چہرہ صاف نہیں چن آپ پکھائی دید دا پجلا کے آدائی عید دا ایتھے چن نو پچھدا کونے سورج دی نیوی دھونے ایتھے یوسفاں دیوانے کوئی اچھی لیندہ سا نہیں او جا پچھ لے حبشی بلال نو جے ڈٹھائی آمنہ دلال نو حضرات عزیز وقار آخری گل سنو تے گل ختم کریے میرے سونے دے مقابلے دے اندر اسے کسے نو اللہ میرے سونے دے مقابلے دے اندر کسے دی گل نو منیا نہیں جا سکدا جتھے میرے سونے دی ذات ہوئے کسے دی ذات نو منیا نہیں جا سکدا اللہ اکبر اللہ توجہ کرے آجے کنا سونا بنایا رب نے میرے سونے پیغمبر نو اللہ نے کیسا حسن و جمال عطا فرمایا میرے پاک سونے پیغمبر نو توجہ کرو آخری گل کرتے گل ختم کرا اینا سونا رب سونے نو بنایا اینا سونا رب سونے نو بنایا کہ سونے آندے مان ٹوٹ گئے سونے ورگا نہیں جگ تے کوئی آیا تے سونے آندے مان ٹوٹ گئے موڑ موڑ چن ویکھے آمنہ دی گلی ہے تیرے نالو سونی چنا او دے پیر دی تلی ہے او جدو چن نے تکایا تھوڑا جنہ شرم آیا پھر تاریاں نو بولایا جدو تارے جھرمٹ پایا او دو سارے آنے گایا کہ سونے آدھے مان ٹوٹ گئے اینا سونا رب سونے نو بنایا کہ سونے آدھے مان ٹوٹ گئے آؤ نا قرآن اندر ایک واقعہ بیان کر کے گل ختم کریے جناب یوسف علیہ السلام بڑے حسین بڑے خوبصورت نے آقا فرماندے نے جدو معراج والی رات میں یوسف نبی دا حسن ویکھیا مینوں تے انج لگیا جویں اللہ نے حسن دا ایک حصہ کلے جناب یوسف نبی نو دے چھڑیا ہے اتنے حسین و جمیل نے مصر شہر دے اندر گل اڑ گئی لوگاں دے اندر گل پھیل گئی بیبیاں کہن لگیاں ہے کملی جئی نہ ہوئے اپنے غلام تے دل ہار بیٹھی ہے عزیز مصر دی بیوی دے بارے گل اڑ گئی اے کملی نہ ہوئے اپنے غلام تے فریفتہ ہوئی بیٹھی ہے غلام تے دل ہار بیٹھی ہے جدوں عزیز مصر دی بیوی نو اپنے بارے اے افواہ دا پتہ چلیا انہیں سارے شہر دیاں بیبیاں اپنے گھر دے اندر دعوت بلا لیاں معزز گھراں دیاں بیبیاں بڑے گھراں دیاں بیبیاں اپنے گھر دعوت بلا لیاں جناب یوسف نو کہن لگے کہن دیئے میں یوسف اس کمرے دے اندر کھڑا ہو جا اس پردے دے پیچھے کھڑا ہو جا تے جدوں میں تینو آواز مارا ساڑھے کمرے دے اندر داخل ہو جائیں حضرت یوسف پردے دے پیچھے کھڑے ہو گئے ساریاں بیبیاں دسترخوان تے بیٹھ گئیاں دسترخوان لگ گئے کھانے سج گئے فروٹ آ گئے حتیٰ دے اندر چھریاں پھڑیاں نے اللہ اکبر فروٹ کٹ دیاں پیاں نے عزیز مصر دی بیوی نے جدوں موقع ویکھیا جناب یوسف نو آواز ماری حضرت یوسف کمرے دے اندر داخل ہو گئے جناب یوسف کمرے دے اندر داخل ہو گئے اے بیبیاں فروٹ کٹ دیاں جدوں انہاں دیاں نظراں پیاں جناب یوسف تے نظراں پہ گئیاں اللہ اکبر مصر دیاں بیبیاں نے حضرت یوسف نو ویکھیا جناب یعقوب دا لال تکیا بال تکیا حضرت یوسف دا حسن ویکھیا جمال ویکھیا تے کہن لگیاں کل نغاش للہ اللہ دی
دی قسم ہے اے تا کوئی فرشتہ لگدا ہے اے تا انسان نہیں لگدا اے تا بشر نہیں لگدا اے تا بڑا معزز فرشتہ لگدا ہے اللہ اکبر اللہ عزیز مصر دے محل دے اندر مصر دیاں بیبیاں نے جناب یوسف دا حسن تکیا اللہ اکبر دماغ خراب ہو گئے عقلاں تنگ رہ گئیاں ہاتھ کٹ لے اپنے ہاتھ کٹ بیٹھیاں پھل کٹن دی بجائے اپنیاں انگلیاں کٹ بیٹھیاں نے اللہ اکبر ایک میں گل کریا کرنا جملہ دیا کرنا وا مصر دے اندر مصر دیاں بیبیاں نے جناب یوسف دا حسن ویکھیا دماغ خراب ہو گئے عقلاں دنگ رہ گئیاں اللہ اکبر پھل کٹن دی بجائے اپنیاں انگلیاں کٹ بیٹھیاں او جنہ یوسف نبی دا حسن تک آئے او نہ انگلیاں کٹیاں نے جنہ میرا پاک نبی تک آئے او نہ انگلیاں نہیں کٹیاں انہاں نے جانوار سٹھیاں نے انہاں نے جانوار سٹھیاں نے او جنہ تک آئے حسن محمد دا انہاں اپنا آپ لوٹا چھڑیا جنہ تک آئے حسن محمد دا انہاں اپنا آپ لوٹا چھڑیا اللہ دے کے جمال محمد نو سارے جگ تو حسین بنا چھڑیا او جاواں صدقے جاواں صدقے جاواں صدقے میں حسن محمد تو جن شمس و قمر شرما چھڑیا بابا بلیاں نے میری جناب دیا جن پتیاں نے سرخ گلاب دیا او سونے بلیاں کھولیاں جس ویلے او سونے بلیاں کھولیاں جس ویلے ہر پاسے چانن لا چھڑیا میں صدقے نورانی دند سن جویں موتی ڈبی وچ بند سن تھوڑا جیا ہاسا آ گیا ہر پاس چانن لا گیا میرا سونا جدو بھی بولیا موتیاں دیاں لڑیاں بن گئی رحمت موتیاں نو دیندا جے رول سونا رب جدو خود آکھے بول سونا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی رحمت موتیاں نو دیندا جے رول سونا رب جدو خود آکھے بول سونا رب جدو خود آکھے بول سونا توجہ نال سنیا جے بڑا سونا جملہ ہے رات معراج دی رب نے بلایا ہے ستائیں آسمانوں تائی سیر کرایا ہے تے کیا کیا ہے چھڑ کے زمین آ جا چھڑ کے زمین آ جا ارشاد کول سونا رب جدو خود آکھے بول سونا تے حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ دے حوالے نال میں تصور اندر لکھے آئے کولیات لیٹ کے حبشی ہسیا آقا ول ویکھ کے ایک راز دسیا تے کی آکھے آئے انگارے بھی گلاب نے جے انگارے بھی گلاب نے جے توے میرے کون سونا رب جدو خود آکھے بول سونا حضرت میرے پاک نبی دا یار حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ میں نعت لکھا تے تا اونا دی تعریف ہے
صحابہ دی شان لکھا تے تا انہاں دی تعریف ہے جدو میں توحید نظم لکھا تے تا انہاں دی تعریف ہے بلال نال میرا وکھرا پیار ہے اللہ دے فضل نال کئی نعتاں کئی نظماں کئی نظماں لکھیاں نعتاں حضرت بلال دا اکثر دے اندر میں ذکر کیتا ہے تذکرہ کیتا ہے اس نعت دے اندر بھی ذکر بلال دا کیتا ہے تے آؤ پھر ایک وکھرا کلام حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ دی شان اندر سنا کے قاری صاحب دی فرمائش پوری کر کے گل ختم کریے توجہ کرے آجے کون بلال ہے شمع کول رہ کے جڑے رہن زندہ سانو اے ہو جا پتنگاں دی لوڑ کوئی نہیں جیڑا توڑ دیوے شریعت دیاں خطاں سانو اے ہو جا ملنگاں دی لوڑ کوئی نہیں او میاں دل ہووے او میاں دل ہووے بلال دے دل ورگا میرے رب نو رنگا دی لوڑ کوئی نہیں کالا رنگ تے خبش دے رہن والا کیتا پیار بلال نے دل لا کے کالا رنگ تے خبش دے رہن والا کیتا پیار بلال نے دل لا کے کافر کہن بلال نو چھڑ کلمہ پتھر مار دے پیرا میں چکل لا کے تے بلال آکھے میں کلمہ نہیں چھڑنا تسی ویکھ لو اپنا دل لا کے تے رب حسن بلال دا وانڈ چھڑے آئے ہر سونی صورت تے دل لا کے اللہ احد بے مثال بولیا کولیا تے لیٹ کے بلال بولیا کنڈیا تے لیٹ کے بلال بولیا او تھک گئے جدوں سب زور ازما کے بیخ دینے خبشی نو کنڈیا تے لیٹا کے بجھ گئے انگارے نہیں ایمان ڈولیا کولیا تے لیٹ کے بلال بولیا مارا پیا خامدہ او مدنی دا یارے حبشہ دا رہن والا کنا وفادارے ذرہ بھی نہیں بیخ لو ملال بولیا کولیا تے لیٹ کے بلال بولیا اللہ احد بے مثال بولیا کولیا تے لیٹ کے بلال بولیا وآخر دعوان ان الحمد للہ رب العالمین اب ایدی گل مان تیرے کمہ وچ کس نو دخل کوئی نہیں جو چایا بنایا تے تو اللہ اے سارے جہان دا کارخانہ قدرت نہ چلایا تے تو اللہ چن تارے بھی سارے بنائے تیرے جے سورج چمکایا تے تو اللہ اپو اپنے کمہ تے سارے آنو وکھو وکھ لگایا تے تو اللہ چمکنا چننو لشکنا تاریانو جے عنایت فرمایا تے تو اللہ خوشبو پھلانو بخشی تے تو بخشی جو بن حسن عطایا تے تو اللہ اپنے بندے آواز تے مکھیاں تو جے شہد بنوایا تے تو اللہ واللہ ون پونیاں شجر لکھا بوٹا بوٹا اگایا تے تو اللہ